واجب القادر سادات غیر سادات، رستے دی خرابی دی وجہ تو میں اپنے وقت تو پونا گھنٹہ لیٹ بھی ہو گیا، اور پھر میں انتہائی شکر گزارا مرشدزادہ جناب قبلہ بکر نقوی صاحب دا، پہلے تو تشریف فرماہن انہاں احسان کیتا، مزید قطار ہے مولد مدہ خانہ دی وی سفر سوے پار تے سورج مل لئی جاگیر دے بننے تے بھائیوال دا معاملہ رکھے۔ جتنا میں مرشد نال وعدہ کیتا ہے اتنے ہی وقت میں تہاڈا سیدزادہ سلام کرنے۔ تہاڈی اس نگری دا ایک تعارف ہے پورے ملک جو اتنے معاملہ والا جلوس ہوندا ہے، میں لٹے ہوئے معاملہ دے ولن دیاں دو گلاں پڑھن لگا۔ حضرت جابر بن عبداللہ انصاری نبی دا صحابی، قبر شبیر دا پہلا مجاور، حدیث کی سادہ راوی، کربلا پیدل چل کے آمن والا پہلا زوار، 19 سفر دی شام ہو گئی آئی جدہ جابر پہنچے آئی کربلا۔ بابا جی جاگیر کربلا دی حد تے جتیاں لہا کے الکمہ دے پانی نال وضو کر کے علی اکبر دی جاگیر اچ پیر نس رکھیا، ہتھاں دی ہتھیلیاں رکھ کے دعا منگیس اتھے پیر نہ آوے جتھے اکبر دا خون ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں بار بار مولا حضرت عباس دے علم دی قسم میں مرشد احساس بھی ہوندہ پیا جو تسا پہلے بیٹھے ہیں تے سید ہو اور تواڈے احسان دا مقروض اور ممنون بھی ہاں، پھر ٹور کے نہیں گیا بابا جی اس انداز نال شرائی صاحب تلیاں دے سہارے تے، بلکہ انج نہ کھائیں ٹرے ہے جی میں لانا لی جاتا ہوں کسنا لی جاتا ہی حسین آیا۔ اپنے غلام تے عطیہ و فینال جدہ پہنچے ہیں نا قبران دے قریب اندھیرے ڈٹھس تھوڑیاں قبران، وہ جڑا بنی اسد دا عطیہ نامی بندہ نالا یدہ ہاتھ نب کیا دے بندہ خدا توں تا دائیں بچیا کوئی نہیں، تے قبران بڑیاں تھوڑیاں، اترائے قبران کتنے ستے پہ حسین۔ جواب پڑھا اور پڑھ کے ٹور جاؤں تو مجلس پوری ہے کرنا میں مرشد اشارہ ہے، نصیب چاہے تو ہائے کر لو گیا دے جدہ دفن کرنا آئی نہ کٹھے انو چوتھی دہاڑ آئی۔ 10 محرم نو باو جی کٹھے 10 11 12 13 دی صبح دفن آدھے دفن کرنا لے انچ میں بھی آیا ہم جڑا اشارہ سمجھ سکے، آدھے جدہ پہنچے ہیں 4 دن گزرن دی وجہ توں کربلا دے کٹھے ہویاں دا پیار ایڈا ود گیا آئی جو جنازے وکھرے کوئی نہ دے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، عظم اللہ ہو جو رکم، سوچ تو سونی عبادت ہو گئی۔ نالے میں تنہ دیرے شناخت کر کے نہ دے سکتا کیڑی قبر چے نبی دا پتر، جابے رادے ہٹ جا تو سا لٹیندہ ڈٹھائے میں وسدہ ڈٹھائے۔ ماتم دے کوین پڑھنے آلیہ دے محمل دی آمد دا تے سیدہ تو دعا لے کے ایک منٹ میری نگاہ ہے، جتنے منٹ میں آکھیں اتنے ہی میں سلام کرنے، توڑی مدد نالے بابا جی دعا کرو تے میں 70 رکھاں، آدھے تو سا لٹیندہ ڈٹھائے میں ناز منیندہ ڈٹھائے۔ کوفی نو پچھا ہٹا کے ہاتھ سار تے رکھ کیا دے این این یبن رسول اللہ، این این یبن سیدہ، نبی دا پتر نبی دی دھی دا پتر کتھے ہو؟ اجے ساد مقدہ پہ آئی ہے جھکی جا تو آواز آئی اچھا نہ بول ٹبا لے آ تو میری قبر دے نالے۔ اللہ اس حائدہ صدقہ کربلا دا دوار بڑا بھی حجن ٹبا لتھے ایک قبر اترائے پیو پتر۔ آگے کشمیری کو مجتہد گزرین انہا 40 شب بابا جی توسل کیتا، نبی صاحب قبلہ مظلوم دی زیارت دا 40ویں شب مالک دی زیارت ہوئی، سلام کر کے آدھے مالک زیارت ہو گئی، ایک سوال پوچھنا آئی، پوچھ کشمیری بادشاہ رومن والے سوال کریں دن
جو علی اصغر سجے دفن ہے یا کھبے؟ بھلا ہوئے توڑا۔ مالک فرمایا کشمیری پہلے تم دس تیرا کوئی چھوٹا جیا بچہ ہے؟ مولا میرا 1 سال دا فرزند ہے۔ فرمایا وتے دس تیرا پتر جو اوکھا ہوئے تکلیف وچ ہوئے تے تیرے کول ہوئے سجے کھبے سمے سے یہاں نال لے سے؟ مولا فطرت ماں پہ اولاد نو سینے نال لین دین۔ فرمایا پھر ایک دن نے 3 واری کٹھائی میں بھی سینے نال لائی پیا۔ شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ۔ ماں شبیر دی اجر دینے بھائی مرشداں راضی راسو سیداں زکریہ بھائی دے بھی بہنک من پیرسنات دے بھی میں حاضر ہو گیا، سلام ہو گیا، نوکری ہو گئی، آنسو آ گیا، زیارت ہو گئی، وعدہ وفا ہو گیا، شرازی بادشاہ ستر آ گئی جس تے میں وین کرنے میں کدی نہیں آکھیا جیڑا ہلکے دا ماتمی ہے جاندہ ہاتھ اٹھ کے ایک واری اتھو تائیں آ گیا وہ شبیر دا ماتمی ہے۔ اور صاحب علم ہستی بیٹھن انہاں دی تائید نال پیادا کم از کم میں جتنیاں عبادتہ دے ثواب پڑھن کس عبادت دا ثواب شبیر نو رومن تے شبیر دے ماتم تو ود کوئی۔ پھر پوری توڑے ساڑھے کل چیلم ہوندہ نا جی جڑے بزرگ ساری رات ذریعہ سوار کر کے شرائی صاحب نبی شاہ علی پور پرانے جتھے قدیمی چیلم ہوندے پوری رات کربلا دے شہیدان دیاں شہادتاں پڑھائیاں ویندیاں 500 سال پرانی رسمن انہیں بھائیاں ویندیاں اے بھی جابر دی سنت غریب دا پہلا چیلم 20 دی رات پہلا سوال کیتا سنے اکبر اوکھلت تھا بھلا انہیں علی اکبر دی مکان سنے تو سا قاسم اوکھا چنیا نفیس تے یتیم دی مکان غازی دے بازو کلم علی اصغر تیر دا پانی پیتا صبح دی نماز لے پوچھے اس میں سنے جدہ کٹھے ہو تا دھی کول آئی واہ بھائی واہ فرمایا ہاں بالکل دھی نال کھڑی آئی اتنے سیدہ جویروں ایک ستر آکھی جمع زندگی دا پتہ نہیں کل اور ہو سی جڑا کل ہو سی آج موقع ملے تو غریب نو رو لاؤ کچھ دے ہوئے پیو تے وے دی دیئے قاتل دے صرف ایک ہاتھ دا فاصلہ ہی سید معاف کرنا ہو ہاتھ پیو در وندے آ پیو زخمی ہو وندہ آئی دھی در وندے آ دھی زخمی ہو وندی آئی جدہ میں کٹھا دھی 4 قدم تے آئی ہون انتظار کی تس جدہ وی سفر دا دن نو برہنا تے بننے چوئیے روشنی سیدزادہ ان سجے کھبے ویک کے تے ہولے جا کے اس دل تا نہیں منندہ پر مالک من بنی اسد دے لوگاں دا سے توڑے بعد علی دیاں دھیاں لٹی کے رول گئیاں فرمایا صرف رولیاں نہیں قید ہو کے شام دی قید بھیا نے بہندیاں لفظ شام تے علی دی دھی آیا تڑپ کے قبر ٹوٹیا تے آدھے مالک اللہ دے نا تے دسو توڑا وہ بھرا کتھے جندے تے آلیاں نو وڈے ماڑا سیدہ والا جی علم دا چنے آزادار سید مجمع امام فرمایا اچھا قبلہ پھر تو اڈی دعا چاہی دیکھ ستر آکن لگا مالک فرمایا میری قبر تو اٹھ پواندی آلے پاسے ٹور پو جتنا صفا تم مروہ دا فاصلہ ہے وکھرا سوچے ہے میں کے پڑے اتنا لگا جا اتھے جھکی جا تے چھوٹی قبر اسی تے علی اصغر سمجھ کے والنا میں اس چھوٹی قبر اچ میرا عباس ستا بیا ہے شاباش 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 واہ ہے کر کے رومن والے میں کروڑ بسم اللہ کرا وہ جڑی سارے ہاں تو چھوٹی قبر ہے نو میرے علمہ لے دیئے میں آج چھوڑنا لفظی تو اڈی ہائے ویک کے شرازی بادشاہ قبلہ جان ایک لفظ آکھاں چا حضرت عباس دا جنازہ دفن کرن واسطے اس سارا مصائب نے غازی سرکار دا
شہادت دا سارا مصائب بابا تواڈی ہائے دے بعد جڑا پڑھن لگا غازی سردار دا جنازہ دفن کرن واسطے خون رومن والے امام بنی اسد دے لوگاں تو ایک مصلا منگیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تواڈے ہاتھ غازی دے ہتھاں دا صدقہ سلامت رون بھائی اور قریب کراں راضیاں حسین سردار دی مخدومہ اما راضی ہونے شبیر بادشاہ دی قبر تو ضعیف صحابی رسول دوڑ دا قبر عباس تے آ کے جھڑیاں علی دا علی پتر علی دیاں دھیاں دا مان رسول اللہ دی زخمی دھی دی نماز شب دیاں دعاواں دا اثر عباس میرے بادشاہ دی کمر دا زور تے شبیر دی فوج دا جرنیل میں حیرانہ تواڈے ہوندیاں بدیاں نبی دا گھر لٹ لیا اس علاقے والے تڑپ کے ٹکڑے غازی دے قبر تے آواز آئی ہومیں آتے ویکھیں میں کیویں ہاتھ بندہ بہن بھرا دیاں منتاں کریندا ہاتھ کٹا کے چپ کر کے سام گیا میں لڑن کسے نہیں دیتا توں دا صرف زواریں یا کربلا رحم نہیں آدھا اس گل نو رونا میں یمن وسدریاں جنگل چجڑ گئے میرا دل جتنے تائیں نٹورن میں شبیر دی قبر دا چراغ جلایا کر فرمایا پھر جے رہنا ہی نا تب بندیاں نو تعارف ہی کوئی نہیں لوگاں نو اس نگری دی عزت دا پتہ ہی کوئی نہیں بندے تو جنگل سمجھ کے گزر ویندن اے جنگل ریا نہیں اے جنت آج تو تیری ڈیوٹی ہے او رات رکیا کر اسناد پیر راضی رسو اور رات رکیا کر کوئی قافلہ آوے نا انہوں دسیا کر اتھے رسول دا خون ہے اس نگری دا احترام کرو کوئی پیدل آوے تو لے آیا کر جی کوئی پیدل نہ ٹرنا چاہے احترام من تو نہ کیا کر اچھا باروں گزر بنجاؤ ہر کہنو روکیں تے دسیں تے یاد رکھیں بتالی ماں ملے کے سجاد گیا ہے شام جے کدی سجاد والے تو انہوں آکھے چاچا پیا دئی پھوپیاں دے اٹھ سدھے میری قبر تے لیا شاباش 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 آفرین بھائی مرحبا بھائی جزاکم اللہ جیڑا میں 13 منٹ پہلے لفظ آکھے آئی جو وی سفر سوے پار تے سورج تے مل لئی جاگیر دا بننا تے بھائیوال دا محمل رکے تے دو غازی آکھے مسافرانو کربلا دا سامیں روکنا مقصد نہیں تعارف کربلا مقصد آئی جابر ٹرے غازی بادشاہ دی قبر تو مولا حسین سردار اج تھے ہون بین الحرمین نے تے اچانک زمین کب گئی مٹی تے ہاتھ رکھ کیا دے اللہ دی کائنات نو قرار دے ونالے بے قرار کیوں ہو کربلا دے شہید بے چین کیوں ہو اچانک ضعیف صحابی رسول ڈٹھے نا تو بالکل کربلا دی حد تے ترائے محمل غور کی تستگر دالود سیاہ پردے 2 قدم مزید چل کے ڈٹھس تا چھکی ہوئی کمر اللہ سالار غور نال ویک کیا دے اے او تا نہیں ہو سکدا او دے نال بتالی آنا اے دے نال ترائے ہے شاباش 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 او 23 سالہ دہا اے تا کوئی 100 سال دا بڑھنے سیدزادہ عمر ہے میں ماتمیاں دے حصے دے وین دے قریب بالکل آگیا دوڑے آئے آدھے او مسافریں نے او غریبیں جنازے تے کوئی نہیں رنا آج وینا تھوڑے معملن پردے دسندن کوئی شریف ہیں انہاں لہا کے پیدل کربلا لینا انہاں غریب دے دکھ سننا اے رو پوسن جو شریف رو پوندن شریفان دے دکھاں تے توڑے جاندے جنازے تے کوئی نہیں رنا او دے چھلم دی رسم ہو پوسی ایو سوچ کے سجاد دے قریب آیا تے سوچ دائے میں اکسا قانون پیدل آؤ جدہ نیڑے آیا تے سجاد دی حالت ڈٹھی مٹی تے جھڑ کے آدھے کدی پہلے تو گزرے ہو سجادہ دن جیوں میں گزرے انشاءاللہ کوئی نہ گزرے آدھے ہاں سخت زمین آئی سنگلاخ مٹی آئی نبی معافیاں مانگ کے ٹر دے رہے پر پچھلے سال 2 بہن بھراواں محنت کر کے انہوں معلہ بڑھا چھوڑے آئے
اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم ہے جے پیدل آؤ تا ثواب بڑا ہو سی، پردے دار لہاؤ تے پیدل لگی آؤ، میرا مشورہ ہے کربلا دی ہاتھ تے ہاتھ رکھ کے دوجا ہاتھ عباس دی قبر الوداع کے آدن چاچا کتھوں دا انصاف ہے، بغیرتا دی بھیڑے چیئے ٹرے۔ ہاں مرحبا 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 مرحبا، شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی۔ اکبر دی جاگیر مرشد راضی راسو اکبر دی جاگیر چی اے ٹورے بہن جو رننا علی زین العابدین علی آکھے میں شرابیاں چ بولیاں وقت دا امام نانے دا صحابیے میرے ویران دا نوکرے میں نالک گل کرنی ہے اجازت دیو تینو محمل دے تلے بھیجو وقت دے امام بھیجے جابر نو محمل تلے بی بی آدن جڑی گل میرے پتر نال کی تھی ای دوہرا سین میں کوئی سخت گل نہیں کی تھی میں تو صرف آکے پیدل آؤ ثواب ہے بی بی فرمایا تے قانون توں بنا جائے ہون دو جیواری آکے بی بی میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم میں ہون تا چیلم ہو گئے 9 سال میں زوازی تے ہونا آج تو 10 سال پہلے ڈوڈیال 20 سفر جڑا اگلا لفظ پیادا ہے آکے میں مجلس چھڑ کے ٹر گیا تے پتہ نہیں کتنی دیر ازادار روئے جدہ سنے ہیں نا آلی بادشاہ تے جرنیل محمل دا پاوا سجدہ گاہ بڑھا کے زخمی پیشانی رکھ کے ہم دی تسبیح کر کے آدھر چلو رول گئیاں محنت نو رنگ لگ بیر اتھو ٹوری امتا مسافر تے غریب آئین آج ولیاں بادشاہ تے جرنیل ایک دی شاہی شاباش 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 دوجہ دے حکم پہ چل دیں پھر بزرگ پڑھ دیں 9 دفعہ بھرا دا سونا نا جو مدت بعد سنے آنا 9 دفعہ علیہ پوچھیا کہندہ حکم ہے 9 دفعہ جابر آکھیا عباس دا اجاں بی بی آخری واری جواب نہیں دیتا یا تریجے محمل چوں ایک چھوٹی جائی مستورہ کے باکر جیوی پہلے تریجہ محمل بہا ایک کون غازی دی دیئے تے ہولے ہولے آدھیو سردارن میں ہاں نوکر دی اولاد میرے بابے دا حکم ہے میں بابے دی قبر بکھا چاہ میں وہاں جاکسان جے کوئی حکم ہے ہی بھی تا واپس لے بھیڑا تھاک کے ولی آنی انہوں 9 میل پیدل جو مرحبا آفرین ہے بھائی آفرین ہے بھائی جی بابا جی نوکری ہے نماز ہے 1000 واری پھر اٹھ تو لہ کے لفظ دیون واسطے چپ ہویا بابا وین سن کے تے پھر لفظ آکھا پیکے قبرستان ٹور پئی دعا منگی کرو دھی پیکے شہر آوے بھرا جیندے ملن جنہاں دھوپتے بے کفن چھوڑ گئی آئی انہاں کدی کسے نہ سنے ہو سی جو دھی آوے پیکے شہر تے اللہ نہ کرے بھرا دنیا تو ٹر گیا ہوئے تے دھی پوچھ دی ودی ہوئے میرے بھرا دی قبر کتھے کائنات تے پہلی بہن جن سجاد تو پوچھے کتھے ستا ہے میرا حسین جدہ شبیر بادشاہ دی قبر آئی 2 امامہ دا ایک ہاتھ نپ کے انج حسین دی قبر تے رکھ کے آدھی نسل سنبھال میری نب گئی تسی سیدزادے اس دادی دے احسان دے مقروض ہو نسل شبیر نو شام دی مقتل چو بچا کے لے آمن علی محسن سادات آدن میں کرنی نباس نال 2 گلاں حسین میں او گلاں کاراں وطن شام دے حال سنے ساں اس صاف لا کے نوہ پڑھ کے ماتم کرنا سنت عالیہ و فاتح شام ہے بابا جی جڑا نوہ پڑھ دے انہیں تے ماتم کریں دے پہلا ماتمی حلقہ بنے ہاں بین الحرمین تاریخ 20 سفر حلقے دا تعارف کراواں 12 زخمی مستوراں جتنا رشتہ ہوئے اتنا درد ہوندہ ہے 12 زخمی مستوراں 9 ڈرے ہوئے یتیم
اور اچھی ہائے کرو تو دو بے موسم بڑھڑے، ایک خون رو رو کے بڑھڑا، دوجا پیو دی اکھیں دا خون سے یہ زیادہ جوانی مانے صاف کر کر کے بڑھڑا۔ اتہائی ہلکے دی ماتمداری جو نوح خان دی ضرورت ہوندی ہے۔ نوح خان او بنی جاندہ قرآن سنن واسطے علی کوفے دیواراں نال چھپ کھلوندے ہیں۔ جدہ غازی دی قبر آلیہ نو نظر آئیے، کربلا دی لوٹی چولی ہوئی چادر کمر نال بن کے اکبر دے شہر دی مٹی نال آلیہ والا دا پردہ بنایا، زخمی ہاتھ غازی دی مزار الوداع کے پہلا نوح پڑھ کے آدیاں دیئے ہووی سلام مسافرہ بسم اللہ جرنیل بھرا۔ رومن دے تھوڑا بھلا ہوئے بھائی، تھوڑا بھلا ہوئے بھائی، اے ہاتھ آزاد انتصار تے سینے تے زانو تے چاچا دی پہ رکھ دینا ہووی سلام آئیا شام دی قید نبھا، میں اپنی مقتل چجین دی والائیا شاباز آپ ٹھہر بھائی عباس تڑپے تہن جواب کوئی نہیں آیا، غازی توں سمجھے اسی جو میں ناراض عباس بول نہ بول باہر آنا تیری مرضی، میں ناراض کوئی نہ ہوئی بلکہ حکام کو سونے کبار تیری آئیا حکام جی بابا سن سو کیویں ٹرے ہو آئیا آگیا ہے ہون ٹران دگا یا حسین وین آخری نیاز حسین بابا جی وین آخری جب ممبر سیدزادے دے حوالے غازی آدن میں باہر آکے استقبال کر رہا پر میں اس کو لوی شرم آندہ جائے پانی لمن بھیجے آہا متا معصوم آکے چاچا نہ تساں آئے نہ پانی آیا بی بی آدن تو مل نہ مل او کوئی نہیں ولی غازی آدن کتھے رہ گئی اچارو کیا دیے کہ دساں شمار دیاں ڈاری گئی زندان معصومہ مار گئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ